جس ویلے عید دا موسم آندا ہے سارے پردیسیاں دی خیش ہوندی ہے اپنے گھر والیاں دے نال جا کے عید کراں، لیکن جڑے دنیا تو چلے گئے نے او واپس نہیں آ سکدے، لیکن تو تے انہاں دے کول جا سکدا ہے۔ عید دا دن ہووے انہاں دی قبر تے پہنچ جاویں، سورہ فاتحہ پڑھ کے انہاں نو ایصال کری، اس دی روح تیرے تے خوش ہو جاوے گی، کیونکہ عیداں تے ہائے شب رات آیا تے سب لوگ گھرانوں آئے تے جس ویلے روزے ختم ہوندے نا تے پھر کی آندی ہے عید آندی ہے، لیکن اکثر لوگاں ویکھے گیا معاشرے وچ عید او لوگ منانے جنہاں پورے مہینے نے روزے بھی نہیں رکھے ہونے، جڑیاں عظمتاں والیاں راتاں ہونیاں انہاں چاند رات سمجھ کے شاپنگ کرنے بازاراں وچ او راتاں ضائع کرنے او جی عید والا دن آن والا ہے تیاری کر رہے ہیں، لیکن عید انہاں لوگاں دی ہے جنہاں نے سارا مہینہ اللہ نو منایا ہے۔ معرفت دی گل محبت اللہ کو سبحان اللہ، جنہاں روزے رکھیں رب تک پہنچ گئے اللہ انہاں واسطے عید بنا دیتی ہے، کیونکہ بابا غلام فرید کو لوگ کسی پوچھے سی نا کہ عید کدوں، انہیں کہسی یار ملے جدوں، جس دن یار مل جائے او دن عید والا دن ہوندہ ہے۔ اس واسطے عید چند نظر آیا نا بابا غلام فرید جا رہے سی تے اکھاں وچ آنسو سن، رو رہے سن، جوان بول کے کہندے نے بابا ساری دنیا مسکرا رہی ہے، ہنس رہی ہے، خوشی منا رہی ہے، ویکھو نا عید چند نظر آگے آئے، لیکن توڑیاں اکھاں وچ آنسو موجود نے، روڑ دی وجہ کی ہے بابا رو کے کہندے عید آئی میڈم آئی نہیں آیا۔ سارا کھو سبحان اللہ، جنہاں نو سٹ لگی بابا سعید بیٹھے ہے، جنہاں دا جوان بچہ ملک عاصم دنیا تو چلا گیا ہے، 40 سال انہاں اپنے اولاد نال عید گزاری، لیکن آن والی عید ملک عاصم تو بغیر گزار سن، کیونکہ بیٹا واپس نہیں آ سکتا، تے بابا غلام فرید کہندہ عید آئی ہائے میڈم ہی نہیں آیا تے شالا خیر تھی وے او دے دم دی ہائے ہار سنگار نہیں اے چنگے لگے دے تے کسی شے تے نظر نہیں جمے دی ہائے خوشیاں والے عید مناونے تے میری عید گزری وچ غم دی غلام فریدا ہائے باج سجنا دے تے میری عید نہیں کسے کم دی تے میاں صاحب کہندے نے عیداں تے شب رات آیا ہائے سب لوگ گھرانوں آئے جس ویلے عید دا موسم آندا ہے سارے پردیسیاں دی خیش ہوندی ہے اپنے گھر والیاں دے نال جا کے عید کراں لیکن جڑے دنیا تو چلے گئے نے او واپس نہیں آ سکدے لیکن تو تے انہاں دے کول جا سکدا ہے عید دا دن ہووے انہاں دی قبر تے پہنچ جاویں سورہ فاتحہ پڑھ کے انہاں نو ایصال کری اس دی روح تیرے تے خوش ہو جاوے گی کیونکہ عیداں تے ہائے شب رات آیا تے سب لوگ گھرانوں آئے اوے او مڑ کے نہیں آئے محمد تے جڑے نالے ہتھی دفنائے کیونکہ سکیاں درختاں کدے ہرا نہیں ہو
ہونا ہائے انہاں ہریاں بھی سکی جانا اوئے مویا پدیاں کدے مڑے نہیں آنا تے اساں زندیاں بھی ٹر جانا لیلۃ القدر خیر من الف شہر قدر دا ایک معنی ہوندا ہے تنگی کہ اس رات اللہ دے اتنے فرشتے زمین تے نازل ہوندے ہیں کہ ساری زمین فرشتاں واسطے تنگ پہ جاندی ہے اتنے فرشتے نازل ہوندے ہیں تے بعد مفسر رکھنے ہیں کہ فرشتے جس ویلے نازل ہوندے ہیں نا تے جڑے بندے عبادت کر رہے ہوندے ہیں فرشتے انہاں نال مصافحہ بھی کرنے ہیں اس واسطے ہے راتاں یہ جڑیاں چند راتاں رہ گیاں رمضان المبارک دیاں یہ سمن والیاں نہیں ٹھیک ہے سمو لیکن عبادت کر کے 15-20 نفل ادا کر کے تے صبح نماز تہجد بھی ادا کیتی کرو بالخصوص انہاں دناں وچ تے اللہ دے قرآن دی تلاوت بھی کیتی کرو اسی واسطے اعظم چشتی کہندے نے پڑھ قرآن رب فرمایا اتلو القرآن فرمایا قرآن پڑھیا کر تے اعظم چشتی اپنی زبان میں ترجمہ کیتا محبت نہ رکھو سبحان اللہ تھکے سکے تو نہ ہونا سارے آکھو سبحان اللہ ہائے پڑھ قرآن رب فرمایا تے وچ حدیثاں دے آیا وہ جنہ پڑھیا عشق نبی اندرے تے انہاں اعلیٰ رتبہ پایا عاشق پڑھ دے قرآن نرالا ہائے انہاں اعلیٰ رتبہ پایا لکھ لکھ واری میں صدقے آل نبی تو آئے جنہ چڑھنے سے سنایا یا لکھ لکھ واری ہائے میں صدقے آل نبی تو تے جنہ چڑھنے سے سنایا میرے ویرا قرآن دے نال اپنی یاری پکی کر لے جس طرح حسین نے پکی کیتی سی دھڑ میدان کرب و بلا وچ موجود ہے سارے نیزی دی نو کتے موجود ہے لیکن خدا دی قسم ہے زبان پھر بھی رب دے قرآن دی تلاوت پہ کر دیئے ہائے یاری یاری ہر کوئی آکھے تے واہ حسین دی یاری وہ چڑھنے سے قرآن سنایا تے واہ قرآن دکاری عزیزان اکرامی ماہ رمضان المبارک دا آخری حشرہ جاری و ساری ہے میرے ابیرہ خیال کریں قرآن عزتہ دین والا قرآن نوری قرآن شہوری قرآن ہدایتی قرآن حکمتی اے قرآن عزتاں بھی دیندہ بھی برکتاں بھی دیندہ بھی اللہ دے رسول فرمایا ان اللہ یرفعو بہذا الکتاب اقواما ویدعو بہا آخرین جسنو عزتاں ملیاں نے جسنو مقام ملائے جسنو بلندیاں ملیاں نے جسنو بھی عروج ملے آئے جس قوم نو مقام ملے آئے قرآن دی نسبت دی وجہ تو ملے آئے جڑی قوم ذلیل ہو گئی ہے رسوا ہو گئی ہے قرآن دی دوری دی وجہ تو ہوئی ہے اسی واسطے میاں صاحب کہتے نے اے قرآن نورانی شیشہ
ایک تے کچے نہ شیشہ ہونا نا بندہ سامنے رکھنا تے بندے اپنا چہرہ نظر آنا تے ایک نورانی شیشہ ہونا جس ویلے بندہ پڑھے تے بندے سدھا راہ نظر آنا تے او سدھا راہ والا شیشہ کیڑا ہے او اللہ دا قرآن ہے آکھو سبحان اللہ ہائے اے قرآن نورانی شیشہ تے حق دی راہ وکھاوے اے جڑا پڑھے سنو اتے عمل کماوے تے اس تے جنت جاوے